سارے کٹھے ہو کے بتو خانے دے اندر آئے نے جدو بتو خانے دے بچے آئے اونا بیکھیا اونا دے زمینی خدا ہتھاں دے نال بنائے ہوئے زمین دے ٹکڑے ٹکڑے کر کے پے ہوئے نے چیخاں دی آوازیں آ رہی ہے کافر روندے نے بول کے آندے نے کون جنہیں ساڑھے خدا بانو انہاں دے ٹکڑے ٹکڑے کی دین ایک بابا بول کے پچھو کہنے لگا اوہ منڈا بے ابراہیم نوجوانوں توجہ کریں آجے جنہیں بیلے اینی گل ہوئی اللہ دے نبی ابراہیم نو بلایا گیا پوچھیا گیا تساں توڑین اللہ دے نبی ابراہیم فرما دین تمہانو نہیں پتا انہاں آکھیا سانو نہیں پتا فرما دینا جیتے موڑے دے اتے کلاڑا بے اسے نے توڑے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب قال الله تبارك وتعالى في شان حبيبه شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبنا درود بپڑی الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ مل کے پڑھی الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا خاتم النبیین اللہ کریم دی حمد و ثنا تو بات درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سراکد اللہ ملجا و مأوا جنابی احمدی مجتبہ حبیبی کبریہ جنابی حضرتی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگی علیہ دندر حدیہ نظرانہ درود و سلام دا پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماہ ذی القعدہ مہینہ
بڑی محبت اپنی آب و تاب دے نال جاری و ساری ہے اور ان قریب ذوالحج شریف دا مہینہ وہ بھی ساڑھے کو بشرط زندگی تشریف لے کے آن والا ہے۔ انہاں دو مہینے دا تعلق ایک بہت بڑی ہستی دے نالے جس نو جد الانبیاء کیا جاتا ہے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دنال ان دو مہینے دا تعلق انشاءاللہ العزیز آپ دی سیرت دیتی بے تفصیل گفتگو کیتی جائے گی۔ بچپن، جوانی، بڑھاپا، بیت اللہ شریف دی بنیاد، کعبے نو بنانا، اللہ دے گھر دی تعمیر، پھر کعبے دا حج دا موسم بھی شروع ہوئے اور پھر آخر تے قربانی انشاءاللہ وہ بھی اسی بے تفصیل ادھے گفتگو کیتی جائے گی۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ آپ تی توجہ دو طلبگار ہاں، محبت ایک بار بولو سبحان اللہ۔ دنیا جان دیئے حضرت ابراہیم علیہ السلام آپ نے بے شمار قربانیاں دیتیاں نے۔ کسے نبی دی سیرت نو دیکھو پڑھ کے، انبیاء کرام علیہ السلام تے بڑیاں بڑیاں آزمائش آئیاں، انہاں تے پورا اترے، اللہ نے انعام تو نوازیا۔ میری ملت نوجوانوں، حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء، آپ دی والد گرامی حضرت تاروخ، آپ دی والدہ ماجدہ حضرت نونا یا امیلہ بی بی، آپ دے چچا جان حضرت آذر۔ میری یاد رکھنا قرآن مجید فرقان حمید اندر اس واقعے دے اندر مختلف لوگاں دا اختلاف ہے، لیکن میں اس بات دی طرف نہیں جاواں گا۔ اہل سنت و جماعت دا جڑا ساڈا عقیدہ وے، ساڈا موقف ہے، انشاءاللہ سی اس دے اتے رہ کے گفتگو کران گے۔ ایک بار محبت نہ بولو سبحان اللہ۔ آپ دی ولادت با سعادت حضرت ابراہیم علیہ السلام دی بابل شہر اس دا علاقہ پنڈ ایک کونی شہر ہے، پنڈ اس دے اندر آپ دی ولادت ہوئی، جنہوں دنیا آج عراق دے نام تو بلان دی ہے۔ اس جگہ تے آپ دی ولادت ہوئی۔ حضرت ابراہیم علیہ السلام دی ولادت حضرت عیسیٰ دی ولادت تو کم و بیش 2300 سال پہلے نمرود دے دور دے اندر ہوئی۔ توجہ ہے، عیسیٰ دی ولادت تو 2300 سال پہلے نمرود دے دور دے اندر ہوئی۔ نمرود بہت سرکش بادشاہ سی، توجہ ہے۔ مفسرین نے لکھے 4 بادشاہ دنیا دے اندر گزرے، پوری دنیا تے جنہ حکومت کیتی ہے، 2 مسلمان نے تو 2 کافر نے۔ مسلمانہ دے بچوں حضرت سکندر ذوالقرنین، حضرت سلیمان علیہ السلام، اور کافران دے بچوں بخت نصر اور دوسرا نمرود۔ خدائی دا دعویٰ کی تسنیم، بادشاہی ملی، مڑ پھر خدائی دا دعویٰ کر بیٹھا۔ دنیا آج اس نو وقت دے پھر نمرود تو اس نو پکار دیا۔ اور دیکھو فرعون نو بھی دیکھو، اس نو بھی بادشاہی دا عہدہ ملیا، خدائی دا دعویٰ کر بیٹھا، اصل خدا نو بھول گیا۔ نمرود بھی خدائی دا دعویٰ کر لیا، انہوں بادشاہی ملی، حقیقی بادشاہ نو بھول گیا، جس نے بادشاہی عطا کی تھی اس نو بھول گیا۔ اور فرعونیت، نمرودیت اس سیٹ کے اتے آن کے بیٹھ گیا، اور وہ دا مشن کی سی۔ میری ملت نوجوانوں توجہ کرنا، پھر مالک نے انتقام لیا، مالک نے حساب لیا اس نمرود دے کولوں۔ اور یاد رکھیا جے، جدو بھی کسی نے خدائی دا دعویٰ کیتا، جدو بھی کوئی
انبیاء کرام علیہ السلام دی ختم نبوت ہوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت جدو بھی کسی نے ڈاکہ مارن دی کوشش کی تھی تے اللہ کسی نو بھیجیا اس نے آن کے دفاع کیتا اور جدو بھی کسی نے اللہ دے ولی دے بارے اپنی غلیظ بازاری زبان اس نے استعمال کی تھی پھر اللہ نے اپنے نمائندے بھیجے اللہ نے اپنے نیک بندے بھیجے میری ملت نوجوانوں اسی طرح نمرود نے خدائی دا دعویٰ کیتا توجہ ہے نبیاں نو نہیں پسند ہے کہ اللہ دے مقابلے دے وچ کوئی آ جاوے نبیاں نو نہیں پسند کوئی رب دے مقابلے دے اندر آ جائے تے کسے رب دے ولی نو نہیں پسند کوئی محمد دے مقابلے دے وچ کھڑا ہو جائے یاد رکھے جی کسے اللہ دے ولی نو میری ملت نوجوانوں یاد رکھے جی پھر اللہ نے کیسا انتقام لیا ادھا حساب و کتاب شروع ہو گیا دنیا دوتے ایک رات ستا نرم بستر دوتے بڑی مٹھی نیند یہ ستا ہویا ہے اس نے خواب ویکھیا اے بند تو میں پینے اے چل اجازہ بیٹھو تسی آجو توجہ ہے تو بولو سبحان اللہ جس وقت یاد رکھیا جی اس نے خواب دیکھیا جی تو خواب دیکھن تو بعد بیٹھ جو توجہ کرو خواب دے اندر کی دیکھے ایک ستارہ دیکھیا اس ستارے دی اتنی روشنی اے جڑے آسمان دے ستارے سورج چاند انہاں دی بھی روشنی او دے اگے کوئی روشنی نہیں ختم ہوگی کٹ گئی جدوں نے ستارہ دیکھیا سویرے اٹھے انہیں بندے کٹھے کیتے توجہ ہے نہیں بولے ایک بار محبت نہ بولو سبحان اللہ اس نے بندے کٹھے کیتے جدو بندے کٹھے کیتے نا پھر نجومی بھی بلائے بلا کی کہنے لگا گل بھی دسو میں راتی خواب بھی کیا خواب دے اندر میں ستارہ بھی کیا اس کی روشنی بڑی انہا حساب لگایا انہا کہ گل بھی تیری حکومت تیری اے نمرودیت یہ خدائی دے دعوی خطرے دے اندر نے انہا کہ کی بنے ہیں کہنے لگے گالے بھی تیری اس سلطنت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا تے جدوں وہ بچہ پیدا ہوئے گا نا تو انہیں آن کے تیری حکومت دا جڑا تخت ہے الٹا کے رکھ دینا میں تے اس واسطے تو اپنی تیاری کر لے بندوبست کر لے انہیں فی الفور اپنی فوجی بلائے تو بلا کے بول کے کہنے لگا گالے بھی آج تو بعد کوئی بچہ جیڑا بھی بچہ اگر دنیا تے آئے اس نو قتل کر دیتا جائے کتاباں دے بیچ لکھے ہے ایک ابراہیم دی خاطر پر جنہوں رب رکھے میری ملت نوجوانوں انہیں لکھاں بچے مروا دیتے پتہ لگیا فلاں دے گھر بیٹا بیٹی کوئی بھی بچہ ہو رہا مروا دیندہ رہا ایک او بچہ نہ آئے بالآخر حضرت ابراہیم علیہ السلام دی والدہ ماجدہ آپ دے والد گرامی نے اس شہد تو بار ایک یاد رکھیا جی آپ نے ایک جگہ محفوظ جگہ رکھی ہو اسی بنا کے زمین دے پھلے تو آپ اتھے چلیاں گئیاں جدو وقت ہویا نا ماں دے پیٹ دے بچ آگئی پھر انہوں نے نجومیاں حساب لگایا انہوں نے کہا بچہ تے آگیا ماں دے پیٹ دے اندر پھر بڑا پریشان نمرود ہویا بالآخر میری ملت نوجوانوں اللہ دے نبی ابراہیم علیہ السلام ماں دی گودی دے بچے آگے جدو ماں دی گودی دے بچے آئے نا ابراہیم تے ماں کٹے مقدرہ والی یہ جدی گودی دے بچ جد الانبیاء نہیں بولے یارو چاولو سبحان اللہ وہ ماں کتنے مقدرہ والی ہے جدی گودی دے بچ جد الانبیاء نبیاں دے دادا جانا ہے سبحان اللہ ماں دی گودی دے اندر تے ہون وہ جگہ انج دیئے نہ اتھے کھاون والی شہ نہ پیون والی شہ بڑیاں پریشان ہویاں ابراہیم نے نکر کی انگلی منہ دے بچ پائی یا دو انگلیاں منہ دے بچ پائیاں راوی لکھ دے کہ انہ انگلیاں دے بچوں شہد بھی پیا نکل دے دودھ بھی پیا نکل دا دے
اللہ بندوبست کرنے والا ہے دودھ بھی نکلتا پیا تے شہد بھی پیا نکلتا ہے چوس دے پینے میری ملت دے نوجوانوں اور یہ بھی لکھیا کتاباں دے اندر وہ جنی جگہ سی نا جتھے اللہ دے نبی ابراہیم علیہ السلام سن جنی جگہ سی وہ ساری ابراہیم دے مکھ دی روشنی دے نال روشن ہو گئی ہر پاسے چانن ہی چانن ہے ایمانداری دے نال دسیا جی ابراہیم دے مکھ دی روشنی دے نال اگر وہ جگہ روشن ہو سکتی ہے تے قبر دے وچ جدوں کریم آقا نے آنا ہے پھر قبر نے بھی روشن ہو جانا ہے حضور نے جدوں آنا ہے قبر نے بھی روشن ہو جانا ہے پھر میں نے کہنا پہے گا یہ سنا ہے کہ بخت کی قبری اندھیری ہوگی یہ سنا گیا بخت کی قبری اندھیری ہوگی قبر کا خوف نہ رکھنا لوگوں بغیر سرکار کے چہرے کی زیارت ہوگی پڑھیے قبر کا خوف نہ رکھنا لوگوں سرکار کے چنگیرے کی زیارت سال مہینے دے برابر مہینے دنوں دے برابر اتنی جلدی دے نال وقت گزرتا پیا بڑی چھتی آپ جوان ہو گئے تو جدو باہر آئے نا اللہ دے نبی رحیم دی آنکھوں کھلی بال دا ماحول بیکھیا آپ نے ادھر چاہتی ماری سجے کھبے بیکھیا ہر پاسے شرک مشرک نے لوگ بتاں دی عبادت پہ کر دینے نمرود نو پہ پوج دینے اور یاد رکھے جے نمرود جڑا سی نا انج دے بندے نے کر چھڑے سن مکروز اپنے اس نمرود نے پلے بندیاں دے پوری جتنی بھی لوگ سننا اس وقت دے انہیں انج دے مکروز کیتے تے انج انہ دے پلے شائی کوئی نہیں وہ مجبور ہو گئے دے بوبے تے آن کے جدو بھی روٹی دی ضرورت پہندی ہے تے نمرود دے بوبے تے آن کے منگ دینے میری ملت دے نوجوانوں تے نمرود جدو انہوں کھاون واسطے کہ لکمہ لوکانوں دیندہ نا تو پہلے پوچھ دا بھی دسو تو آڈا رب کون ہے تو لوگ آندے نے تو ساڈا رب ہے اور لوگاں نے نمرودیاں مورتیاں بنا کے کراں دے وچ رکھیاں انہیں اپنے سپاہی چھڈے ہوئے سن جڑا میری مورتی نو نہ پوجے ٹھیک ہے انہوں گرفتار کر دیتا جائے میری ملت نوجوانوں نے خدائی دا دعویٰ کیتا اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ نے انج کر کے نکلے وکھے لوگ پتھراں دی عبادت پہ کر دینے لوگ درختاں پہ پوج دینے کوئی چاند تے سورج ستارے دی عبادت پہ کردا ہے کوئی فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں پہ تسلیم پہ کردا ہے میری ملت نوجوانوں یہ سارا منظر اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا نا آپ بڑا پریشان ہوئے دل دے اندر خیال آیا رب نے مخلوق بنائی اپنی عبادت واسطے کہ لوگ میری عبادت کرنگے بندے میری عبادت کرنگے پر انہاں کی کیتا ہے انہاں اپنے ہتھاں دے نال بنا کے بت انہاں نو پوجنا شروع کر دیتا ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو دل دکھیا دل چ خیال آیا ہن دین دی تبلیغ کرنی نہیں بولے اللہ نے جس بندے نو رب نے زبان دیتی بولے سبحان اللہ دین دی تبلیغ کرنی دیکھو دین کی میں پھیلیا ہر پاسے شرک ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا نا آپ نے سب تو پہلے اپنے گھروں شروع کیتا دین اپنے گھر دے وچوں شروع کیتا میری ملت نوجوانوں کیویں گھروں شروع کیتا آپ نے دیکھے آپ دے گھر دے اندر آپ دے چچا سن ایک جنہ دا نام سی عازر اور جڑا قرآن دے اندر لوگاں نے اس تو مراد ابا لی ابی دے لفظ جڑے آئے نے
انہاں تو مراد جنہ حضرت ابراہیم علیہ السلام دے باپ مراد لے نے ساڑھا سنیاں دا عقیدہ نہیں ہے، کیونکہ جڑے نبیاں دے ابو و اجداد نے یاد رکھے جی وہ کافر نہیں ہو سکتے، مسلمان نے ہے توجہ تے بولو سبحان اللہ۔ کیونکہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد گرامی تفسیر روح البیان علامہ علوسی نے اس نو لکھیا، آپ فرماتے ہیں نبی پاک نے فرمایا انقلو من اصلاب الطاہری الى ارحام الطاہرات، آپ فرماتے ہیں نبی پاک نے فرمایا میں ہمیشہ پاک پشتاں تو پاک رحمہ دی طرف منتقل کیتا گیا وہاں۔ یہ کریم آقا دا فرمان ہے، یاد رکھیں نبی دے ابا و اجداد کافر ہو سکدے نہیں، ان لفظہ تو مراد اے حضرت ابراہیم دے چچا نے تے میری ملت نوجوانوں چاچا بہت بناندا سی، بہت بنا کے فیکٹری سی تے اپنے بچیاں نو بکیندا سی جا کے تسی بیچ کے آؤ، توجہ ہے جا کے بیچ کے آؤ، جاؤ جا کے بیچ کے آؤ۔ تے ابراہیم نو کہنے لگے چل جا پتر تم ہی جا کے بت بنا کے دینا، بیچ کے آ، بیچیں گا پھر تینوں میں مزدوری دے مانگا، پیسے کمائیں گا، ہے توجہ نہیں بولے؟ مزدوری تو یاد آ گیا، اج ہے بھی مزدور دے، اسی طرح نا مزدور دے تے لیبر ڈے پوری انٹرنیشنل عالمی دنیا دے اندر یہ دن منایا جاندہ ہے مزدور ڈے، یہ بننا ہے مزدور ڈے دا، ویکھو بار بندے کم نہیں کرن دے، ٹھیک ہے چھٹی منا کے بندے بیٹھے نے، لیکن مزدور بھی آج دے دن بھی 2 ٹائم دی روٹی واسطے کم پیا کرتا، یاد رکھے جی او دی چھٹی دا کی فائدہ۔ مزہ اسی کہ سال تو بعد دن ہوندہ ہے جنہ دے کول بندے کم کر دے آنا، وہ سارے بندے آج دے دن کہندے بھی تو آنو چھٹی تے آج دی دیاڑی بھی انہوں دے دے بطور یار انہوں برکت واسطے دے چھڑ دے، ثواب دی نیت دے چھڑ دے، اور چاہ سانی سی چل یار آج مزدور دے وے تو بھی چھٹی کر دسی بھی چھٹی کرنے ہیں، اے تیری آج دی دیاڑی ہے تو اپنے بچیاں دا جا کے نظام چلا۔ میری ملت نوجوانوں اے مزدور دے کو عام دن نہیں ہے، اے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اسی خاص کیتے نے دن، لیکن اگر خاص کیتے اس دن نو تے پھر اے دیتے پورا اترنا چاہیے ہے۔ حضور دا فرمان ہے کہ جدو مزدور جڑا ہوندہ ہے مزدوری کردہ نا، اے جڑے لفظ نے دا پسینہ سکن تو پہلے پہلے انہوں مزدوری دیتی جائے، یہ دا مقصد ہے کہ وہ کام پورا کر لوے تے انہوں پھر پیسے دیتے جان، جیڑی ہوتی مزدوری باندھی انہوں دیتی جائے تاکہ اپنے کار دا نظام شام ٹائم ہو جا کے چلا سکے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرماندے نے، آپ فرماندے نے، اور پھر یہ بھی میرا پیغام ہے کہ یہ جتنے بھی کام کرنے والے مزدور نے اپنے مالک دے کول کام کر دینے، اور انہاں دا حق بھی بندا ہے کہ وقت دی پابندی کرن، مزدور جتنے بھی یہ مالک جی میں کہندہ ہے مننی جائے او دے آنکھیں لگے آ جائے، تو مالک بھی اپنے مزدوراں دے نال تھلے لیبر جنہی کام کرنے والی ہے انہاں نہ پیار کرے، انہاں نو گالی نہ نکالے، بدتمیزی نہ کرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی سے حضرت انس بن مالک آپ فرماتے ہیں میں غالباً 10 سال نبی دی خدمت کی تھی، حضور دی بارگاہ دے وچ رہا، آج تک نبی پاک نے منو اوف بھی نہیں آگئی، آج تک حضور نے منو اوف بھی نہیں آگئی، سرکار گالی تے دور دی گالے چڑک دے دور دی گالے لفظ اوف بھی نہیں بولیا۔ حضرت انس بن مالک فرماندے ہوندے سن میں اپنی مرضی نہ بھی کام کیتا، رسول اللہ نے منو چاڑیا نہیں، کدی بھی چڑک نہیں دیتی، تے جیڑا کام سرکار نے آکھیا کہ میں نہیں بھی نہ کیتا کدے کوئی گالے نہیں کیتی، کہ کونی ہو جائے گا۔ تو میری ملت نوجوانوں اس واسطے سانو رل مل کے اس نظام نو چلانا چاہیے۔ تو گل آ گئی تے چاچا بول کے کہنے لگا، توجہ ہے نہیں بولے، ایک بار ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ چاچا بول کے کہنے لگا گالے بھی اے میں پترانو بہت دیتے نے، تمہیں بہت لے جا تے جا کے نا بیچ کے آ تے تینوں پھر مزدوری دیتی جائے گی، پیسے پوسے دیتے جان گے، اور رنگ بھی کھیا جے۔ ایک بار تسی ہاتھ چکو جلدی دے نال، تو آنو میں دساں کہ اللہ دے نبی ابراہیم نے تبلیغ کے میں کیتی ہے، ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ، ڈٹ کے بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کرے جی، اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ بابل شہر دیاں گلیاں دے اندر جڑے ویلے آپ جانتے پینے، ادھر نوجوانوں چاچے دے پتر بھی بت لے گئے، وہ بھی جا رہے ہیں،
चाचे दे पुत्र भी बुत लैके जाते पैन इब्राहिम दे हाथ दे अंदर भी एक बुत चाचे दे पुत्र आवाज पे देंदे ने गलियां दे अंदर बुत लैके नौजवानों तवज्जो करे आजे आवाज पे देंदे ने आंदे ने लोको बुत ले लो लोगों बुत ले लो एक चाचे दा पुत्र बोल के कह लगा मेरे कोई ओ बुत जड़ा बारिश बरसावन वाला बुत एक बोल के कहने लगा मेरे कोई ओ बुत जड़ा रोजी देवन वाला बुत एक चाचे दे पुत्र ने आवाज दी आंदा मेरे को बुत जेड़ी दुआ करो जो मंगो पूरी हो जाती है सुने आज नौजवानों तवज्जो करे आज उधर इब्राहिम भी अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आप दी छोटी उम्र 55 मुबारक है आप भी बुत लेके जा रहे ने अंदाज वेख्या जे इब्राहिम ने बुत दे गले दे अंदर रस्सी डाली गई है नौजवानों तवज्जो करे आज रस्सी डाल के गलियां दे विच घसीट के लैके जांदे पैन ते आवाज की देंदे ने आंदे ने लोको बुत ले लो उधर चाचे दे पुत्र भी बुत बेच दे पैन इधर इब्राहिम भी आवाजा पे देंदे ने चाचे दे पुत्र बुतां दी तारीफ इब्राहिम की आंदे ने लोको बुत ले लो ओ बुत जेड़ा नक तो मक्खी भी नहीं उड़ा सकदा लोको ओ बुत जेड़ा खांदा भी नहीं जेड़ा पींदा भी नहीं जेड़ा बोलदा भी नहीं जेड़ा चलदा भी नहीं लोगों बुत नौजवानों इब्राहिम बोल दे पैन गली दे विचों लैके रस्सी बुत दे गले दे अंदर घसीट के लैके जा रहे ने अज करके एक मकान दी खिड़की बडेरी जी माई ने खोल के थल्ले जाती मारी मार के बोल के आंदी है वे मुंडिया बोल के आंदी है इब्राहिम बुत मिलू दे बुत मिलू दे इब्राहिम बोल के आंदे ने अल्लाह दे नबी फरमांदे ने नी अम्मा पहला बुत किथे माई बोल के आंदी है वे बच्चिया पहला चोर ले गए अल्लाह दे नबी इब्राहिम हंस के फरमाते ने नी अम्मा जेड़ा तेरिया जेड़ा अपनी राखी नहीं कर सकदा ओ तेरिया किवें कर सकदा जिंदाबाद रसूल अल्लाह लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक अल्लाह सलामत रखे मेरी मिल्लत नौजवानों क्या बात है सलामत रहो भाई मेरे मिल्लत नौजवानों तवज्जो फरमाना अल्लाह दे नबी इब्राहिम फरमाते ने बुत ले लो ओ बुत जेड़ा खांदा भी नहीं पींदा भी नहीं नक तू मक्खी भी नहीं जो उड़ा सकदा ओ माई बोल के कहने लगी आंदी वे बच्चिया ए बुत मैनू दे आ फरमाते ने अम्मा पहला बुत किथे गया बोल के चोर लै गए ने इब्राहिम ने ऐसी दलील रखी ना फरमाते ने जेड़ा अपने आप नू नहीं संभाल सकिया उन्हें तेनू किवें संभालना होया जेड़ा अपनी राखी नहीं कर सकिया ओ तेरी किवें राखी कर सकता मेरी मिल्लत नौजवानों माई ने इन्नी गल सुनी ना ते दिल ते लगी बोल के कहने लगी दौड़ के थले आई आंदी ये वे बच्चे आ कोई रब है
جیڑا بندیاں دی راکھی کردا ہے، جدی نظر کرم اپنی مخلوق دے اتے ہے. آپ فرماندے نے ہاں ہے، یہی تھی میں سمجھاواں نہ آیا. اما لے آ ہاتھ ہے اپنا میں وہ ہاتھاں دے وچ پڑا دے ماں نوجوانوں تے مائی بول کے آندی ہے ان میں پریشان ہاں. وہ کڈا کو مہنگا راضی ہوندا جے ناراض ہو جائے تھے. پیسے لگ دے نے، مالو دولت لگ دی، کچھ چڑھاوے چڑھوے دینے پیندے نے، کیونکہ انہاں دے ہاں ہی نظام ہے سی نا سارا. تے ہورے جنہ بتاں دے اوتے سی چڑھاوے دینے سارا معاملات نے، اتنا پیسہ لگ جاندا وہ پتہ نہیں کڈا کو مہنگا راضی ہوندا ہوئے گا. اللہ دے نبی ابراہیم فرماتے ہیں نا نا آکھیا اما جی وہ ایڈا مہنگا راضی نہیں ہوندا. ساری زندگی بھی بندہ گناہ کرے نا، پکی تے سچی بندہ توبہ کر لوے تاں بھی راضی ہو جاندا ہوئے. وہ تے ایڈا کریم ہے. انج تبلیغ آپ نے کی تھی تے میری ملت نوجوان مائی آ گئی اللہ دے نبی ابراہیم دے اس دین دے اتے. تے پھر جدو گلاں ہو گیا 15-16 سال آپ دی عمر حضرت ابراہیم علیہ السلام دی تے مشہور ہو گئے او فلان ہے دا منڈا جڑا ہے نا وہ ساڈے بتاں دے خلاف اس طرح دی گلاں کردا ہے. میری ملت نوجوانوں گلاں مشہور ہوئیاں. قرآن کے اندر لکھیا ہوا ہے انہاں دا ایک میلہ لگدا ہوندا سی، سال تو بعد ایک میلہ لگدا سی، ساری دنیا اکٹھی ہوندی سی تے ہو کے نا بت خانے جاندی سی، جا کے انہاں دے سامنے طرح طرح دے پھل فروٹ رکھنے کھانے رکھنے، پھر انہاں میلے تے جانے انجوائے کرنا، شراب بے حیائی فحاشی ریانی سارے گندے کام کرنے، مڑ واپس آ جانا. تے آن کے انہوں نے سی اے ہن برکت والے ہو گئے نے کھاواں گے. تے اے جے ساریاں گلاں جدوں کوئی کام کردے سن تے سارے اکٹھے ہو کے نا اللہ دے نبی ابراہیم دے کول آ گئے. جدوں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے کول آئے نا تو میری ملت نوجوانوں انہاں کہ جی چلیے ساڈے نال تساں بھی جانا ہے. توجہ نہیں بولے ایک بار محبت نہ بولے سبحان اللہ. تساں بھی ساڈے نال، کیونکہ پہلے آپ مشہور ہے سن لوکی گلاں کردے سن بھی اے چنگے نہیں سمجھدے ساڈے پتاں نوں، تو نہ کہ ہووے نہ تے انہاں نوں نال لے جائیے. آپ رکے نہیں تر پے. حکمت دیکھے جے تردیاں شاہ جی یعنی کر کے قرآن کے اندر آپ نے اسمان وال ویکھیا فناظرا نظرتن فی النجوم. قرآن کے اندر یعنی کر کے نظر کی تھی ستارے وال ہے. توجہ فناظرا نظرتن فی النجوم آپ نے ستارے وال ویکھیا ویکھی جا رہے ہیں کیونکہ اس وقت لوگ سمجھتے ہیں ستاریاں دا صاحب سوب جڑا ہوندا نا لوگاں دا یقین سی تو لوگ کہنے کہ کھورے ستاریاں نو ویکھ کے حساب پہ لگاندے نے. تے آپ نے انہی گل کیتی تے فرمان لگے فقال انی سقیم مینوں انج لگدا جویں میری طبیعت نہیں ٹھیک میں بیمار ہو جانا. نہیں بولے مینوں انج لگدا جویں میری طبیعت نہیں ٹھیک میں بیمار ہو جانا. اور ایک جگہ میں پڑھے آپ تھوڑا جا اگے چلے تے آپ نو ٹھیڈا لگا تے آپ ڈگ پے. ٹھیک ہے جدو ڈگے نا تے انہاں سارے ویکھیا جی اے ٹھیک نہیں طبیعت نہیں ٹھیک تے آپ نو چھوڑیا تے سارے تر پے. تے ابراہیم پتہ کی فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. آپ فرماندے نے رب دی مینوں اپنے رب دی قسم ہے ایک واری تسی جاؤ صحیح ویکھو میں بعد چ کردا. نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ. فرمایا ایک بار تسی جاؤ صحیح ویکھو پچھو میں کرنا گیا. میری ملت نوجوانوں سارے گئے او میلے دے اتے چلے گئے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ بت خانے والے جا رہے نے. میں دساں گا ابراہیم دی ولادت بھی آپ دی جوانی آپ دا بڑھاپا پھر آپ نے کیویں لوگاں نو دین دی طرف لے کے آئے آپ پھر کیویں قربانیاں دتیاں پھر کعبے نو بنایا پھر حج ہویا پھر قربانی ہوئی انشاءاللہ بے تفصیل مسائل عرض کیتے جان گے. میری ملت نوجوانوں تے جدوں آپ بت خانے دی طرف آ رہے نے تے موڈے دے اتے رکھے کلاڑا. نہیں بولے ادھروں نہیں بندے بولے اچھا کر کے بولو سبحان اللہ. آنی کر کے ابراہیم علیہ السلام جڑے ویلے بت خانے دے اندر آئے نے آپ دے موڈے دے اتے کلاڑا بت خانے دے اندر آن کے ابراہیم علیہ السلام نے آپ نے ویکھیا طرح طرح دے بت نے ایک وڈا جہا بت سامنے کھانے پے ہوئے نے. اللہ دے نبی ابراہیم فرماندے نے الا تاکلون. فرماندے نے کھاندے کیوں نہیں؟ فرماندے نے کھاندے کیوں نہیں؟ طرح طرح
खाने पे हुए ने नौजवानों पुत सी पुत बोले कोई नहीं इब्राहिम जलाल के अंदर आए ने आपने कुलाड़ा पकड़ के निके निके सारे पुत्तां नूं तोड़ना शुरू कर दिता नौजवानों किसे दा कन कोई नहीं किसे दी अख कोई नहीं किसे दा बाजू कोई नहीं उन्हां सारे पुत्तां नूं आपने जमीन दे उत्ते टुकड़े टुकड़े करके जमीन ते रख दिता जेड़ा सारियां तू वड्डा पुत सी अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आपने कुलाड़ा पकड़िया में पकड़ के ओदे मोढे दे उत्ते रखिया रख के बाहर आए ने उधरों सारे काफर इकट्ठे हो के बुतखाने दे अंदर आए ने जदों बुतखाने दे विच आए उन्हां वेखिया उन्हां दे जमीनी खुदा हत्थां दे नाल बनाए हुए जमीन दे टुकड़े टुकड़े करके पे हुए ने चीखां दी आवाज आ रही है काफर रोंदे ने बोल के आंदे ने कौन जिन्ने साडे खुदावां नूं इन्हां दे टुकड़े टुकड़े कीते ने एक बाबा बोल के पिछों कहन लगा ओए मुंडा वे इब्राहिम नौजवानों तवज्जो करें जेड़े वेले इन्नी गल हुई अल्लाह दे नबी इब्राहिम नूं बुलाया गया पूछया गया तुसां तोड़े ने अल्लाह दे नबी इब्राहिम फरमाते ने तुहानू नहीं पता उन्हें आखिया सानू नहीं पता फरमाते ने जिदे मोढे दे उत्ते कुलाड़ा वे उसे ने तोड़े आप फरमाते हैं हज़रत साहब दी को बंद करो ना बिल्कुल नहीं ठीक करो सादा बिल्कुल सादा कर दो आप फरमाते हैं कि जिस वक्त इंज करके ना मैं ये सारा मेरी मिलत दे नौजवानों फरमाया जे जड़ा बड़ा बुत है ना इनू पुछो किसने तोड़े ने ये मोढे ते कुलाड़ा वे क्योंकि कुलाड़ा ये को बरामद होया है तो मुजरम भी फिर यही होया ना इनू पुछो आपने फिर दलील रखी मेरी मिलत दे नौजवानों जो दलील रखी ना उन्हें बोल के पता की आखिया सारे परेशान हो गए आप फरमाते ने इनू पुछो तू तोड़े ने ते जे ये आंदा मैं नहीं तोड़े ने ये भी पुछो किन्ने तोड़े ने क्योंकि ये मोढे ते कुलाड़ा है उन्हें सारे ने वेखिया गल तो ठीक है कुरान बोल के कहता है कि उफ़िल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाह फला ताकिलून ते जो ये गल्लां होण लगियां ने ते फरमांदे ने ओ बेवकूफो ओ पागलो उन्होंने पूजते पे हो जेड़ा बोलदा ही कोई नहीं है हाँ इत्थे रहंदे उन्होंने पूजते पे हो जेड़ा बोलते ही कोई नहीं मेरी मिलत दे नौजवानों इन्नी गल होई ना फिर आपने दलील वो सारे इकट्ठे हो के ना क्योंकि वो पुराने सन उन्हें आख्या नहीं असी अपने वड्डियां दा ये सारा सिस्टम नहीं छड्ड सकदे इकट्ठे होकर नमरूद के कोल आ गए ते आन के नमरूद नूं बोल के आंदे ने ओ इब्राहिम साडे बुत्तां नूं ने तोड़िया गल्लां भी करदा बुलाओ पुछो किन्ने तोड़े ने नमरूद ने बुलाया मेरी मिलत नौजवानों अल्लाह के नबी हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नमरूद के दरबार के अंदर जिस वक्त आए नमरूद ने बोल के आख्या दस बई ए जिहड़े बुत ने खुदा ने साडे किन्ने तोड़े ने मेरी मिलत नौजवानों अल्लाह के नबी हज़रत इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने मैं तोड़े नहीं बोले यार उच्चा करके बोलो सुभान अल्लाह नमरूद बोल के कहने लगा क्यों तोड़े ने किस वजह तू तोड़े ने आप फरमाते ने ये रब नहीं है ये खुदा नहीं कह लगा खुदा कौन है अल्लाह के नबी इब्राहिम फरमाते ने रब्बुकुम व रब्बु आबाइकुमुल अव्वलीन रब भी जेड़ा तेरा भी तेरे बटकियां दा तेरा भी ते तेरे बटकियां दा भी रब है उन्हें आख्या नहीं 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 मैं रब हाँ आप फरमाते ने मेरा रब वो भी कि जेड़ा बंदे मारदा भी ते जिंदा भी करता है वो आंदा मैं भी एक काम कर लेना उन्हें आप फरमाते ने किवें उन्हें दो बंदे बुलाए नमरूद ने एक जिदा जिस बंदे जेड़ा बेकसूर बंदा सी ना उसनों ने सूली चार छड़िया ते जिदा कसूर सी उन्होंने छड़ दिता उन्हें वेख इख्तियार मेरे दे विच भी है ते अल्लाह दे नबी हज़रत इब्राहिम फरमाते ने तू इंज नहीं मनना है तवज्जो नहीं नहीं डट के मोहब्बत ना बोलो सुभान अल्लाह
آپ فرماندے نے میرا رب ہوئے جڑا سورج مشرق دے وچوں کڑدا تے مغرب دے اندر ڈبوندا ہے. جڑا سورج مشرق دے وچوں کڑدا تے مغرب دے وچ ہی ڈبوندا ہے. جے تو رب نا تے پھر ادھروں مغرب دے وچوں کڑ تے مشرق دے وچوں ڈبو کے بکھا. اچھا ابراہیم نے ایک کیوں نہیں آکھا ایک کام کر کے بکھا؟ کیونکہ آپ نے فرمایا سی نا کہ میرا رب وہ جڑا مشرق دے سورج کڑدا مغرب وچ ڈبوندا ہے. تے اللہ دے نبی ابراہیم ایک کیوں نہیں آکھیا ایک کام تو کر کے بکھا؟ ہو سکتا ہے تے جواب ہے ہو سکتا ہے وہ آکھدا ایک کام تے میں کرنا. تے آپ فرماندے جے تو رب پھر سورج مغرب دے وچوں کڑ تے مشرق دے وچ ڈبو کے بکھا. میری ملت نوجوانوں اتھے آن کے مفسرین نے گل لکھی اللہ نے آکھیا فرشتیو سورج دیاں تنامباں کھچ کے رکھے آجے ڈبن نہ دے آجے. نہیں بولے یا رچہ کر کے بولو سبحان اللہ. کھچ کے رکھے آجے ہو سکتا ہے ایک گل ایک کہہ دے کہ ایک کام جڑا مشرق چو کرنا یا مغرب ڈبونا یہ میں کرنا وا. فرمایا جے نمرود نے انہیں گل کر چھڑی پھر فرشتے ہو اسی نظام بدل دے مانگے پھر آج تو بعد مغرب دے وچوں کڈا کے تے مشرق دے وچوں ڈبو کے رکھ دے مانگے. میرے ملت نوجوانوں دیکھو یہ سارا مناظرہ دربار دے وچ ہویا لاجواب ہو گیا تے پھر وہ آ گیا غصے دے اندر جذبات دے اندر. پھر انہیں وہی کام کیتا فرعونیت والا نمرودیت والا خدائی دا دعویٰ کیتا. انہوں نے کہا جی ابراہیم نو ساڑ دیتا جائے قید کر دیتا جائے. میرے ملت نوجوانوں پھر لکڑیاں کٹھیاں کر دیتیاں گئیں 40 دیہاڑے جڑے لکڑیاں کٹھیاں لوگ منتاں پہ مانگ دینے کہ ساڑا اے کام ہو جیسے انہاں بالن دے مانگے. تے پھر جدو لکڑیاں کٹھیاں کر دیتیاں گئیں نا اللہ دے نبی ابراہیم نو آگ دے وچ سٹیا جانا ہے. میرے ملت نوجوانوں بڑی دنیا آئی ہے ساری دنیا آن کے تماشا پہ ویکھ دیئے. ہن اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو وچ سٹیا جانا ہے. انہوں نے آکھیا کیویں سٹیے؟ ایک بندہ سی پنڈ دا رہن والا انہوں نے کہا میں مشین بنا کے دینا جس نو منجنیق آکھیا جاندا ہے. وہ جنگاں دے وچ مشین وچ بڑا جہا گولا رکھ کے تے سٹیا جاندا ہے. انہیں مشین کو تیار کر کے اس وقت دیتی تے انہیں آکھیا اے دے وچ بٹھا کے تے سٹ دیتا جائے کیونکہ آگے اتنی سی پرواز سی اگر اس تو پرندہ اوپر تو گزر کے جاندہ نا وہ بھی ساڑ کے تے سوا ہو جاندہ ہے. میری ملت نوجوانوں دوروں راکی اللہ دے نبی حضرت ابراہیم نے وچ رکھیا تے سٹن دی تیاری ہوئی. تے جدوں جاندے پہ ہے نا ادھر جبریل بھی آ گیا. مالک دی بارگاہ دے وچ عرض کیتی یا اللہ ویکھ یارانہ انج نہیں کریدا تیرا خلیل ہے ٹھیک آگ دے وچ جاندہ پہ ہے اجازت دے اسی جائیے. ہن توجہ کریا جے ہے توجہ آپ آگول جا رہے ہیں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جدو آگول جا رہے ہیں حضرت بابا بلے شاہ دی روح توڑ بھی نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ. آپ فرماتے ہیں اگ تے عشقی تمہیں اکو برابر عشق دا سیکی بدرام اگ بلتے ساڑے ککھتے کانے عشق ساڑے تن میرا اگ بلتے بجاوے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سوچی دا جتھے عشق نے لا لیا تیرا. نبی ابراہیم علیہ السلام نو جڑے ویلے منجنیق مشین دے وچ پا کے نوجوانوں سٹیا جا رہے آوے آپ پہ جاندے نے ادھروں ہوا دا فرشتہ بھی آ گیا ادھروں بدلاں والا فرشتہ بھی آ گیا بارش برسامن والا فرشتہ بھی آ گیا سارے کٹھے ہو گئے آن کے آندے نے نبی اللہ اگر حکم دیتا جاوے آکھیں بارش برسا کے اسی آگ نو بجھا دیتا جاوے. اللہ دے نبی ابراہیم فرما دینے چپی ہو جاؤ نوجوانوں توجہ کریں آجے جبریل بول کے آندے
دینا نبی اللہ اگر حکم دے وہ میں اپنا پر مار کے اسی آگوں نو پوجا دے اللہ دے نبی ابراہیم آپ کی فرمان دینے آندھنے جبریل دس تو کدے حکم دے نال آیا میں آکھیا میں رب دے حکم دے نال آیا میں آکھیا اگ کنے بالیے آکھیا نمرود نے بالیے آکھیا نمرود نو کدا حکم ہے آکھیا اللہ دا حکم ہے فرمایا او دے حکم تو بغیر کچھ بھی نہیں ہو سکتا اللہ دا نبی ابراہیم فرما دینے فرشتوں پیچھے ہٹ جاؤ جے خالق ساڑن دے بچ راضی ہے خلیل ساڑن دے اندر راضی رب ساڑن بچ راضی ہے تو میں ساڑن دے بچ راضی ہاں باقی گفتگو انشاءاللہ العزیز اگلے جمعے تھے کی دی جائے گی دعا ہے کہ اللہ کریم سانو انبیاء کرام علیہ السلام دے نقش قدم دوتے چلنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ